السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خوف خدا کے موضوع پر قاری محمد اکرم زاہد بھٹوی حافظ اللہ کا تاریخی خطاب۔ موضوع ہے خوف خدا۔ آپ ہمارے یوٹیوب چینل علی سار 313 سے سماعت فرمائے ہے بڑی مجبور ہے بندہ جدو مجبور ہو جاندا ہے نا ادو بڑیاں بڑیاں غلطیاں ہو جاندیاں نے۔ اے بی بی آئی آندی ہے وے کبر اج میرے گھر دے حالات ایسے بن گیا میں تے کھان پین تو بھی تنگ آر گئیاں وے کبر مینو کچھ دینار دے دے۔ اے کبر نوجوان کہندا بی بی میری ایک شرط ہے اے من لے تے 60 دینار دے دیواں گا۔ بی بی آندی ہے وے جوان کیڑی شرط پیش کرن لگے ہیں میرے نال برائی کر لے میں تینوں 60 دینار دے دیواں گا۔ نہ جانے او بی بی کنی کو مجبور ہو گئی ہے۔ او ماواں وا بچیاں والیو اللہ دی قسم ہے ماپے اولاد دی وجہ تو بڑے بڑے پریشان ہو جاندے نے۔ ماواں اولاد دی خاطر بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کر لیندیاں نے۔ نہ جانے بی بی کنی کو پریشان ہے برائی تے آمادہ ہو جاندی ہے۔ اللہ اللہ کی پل ایک کمرے تے اندر اس کلی عورت نو لے جاندا ہے دروازے بند کر لے کی پل برائی دے ارادے تے آ جاندا ہے تے کی اپنی اکھاں نال منظر ویندا ہے۔ اے بی بی جیڑی کلی تنہا بیٹھی ہے نا ایندا جسم تڑفدا جا رہا ہے۔ اے بی بی دا جسم پھڑکدا جا رہا سر تو لے کے پیراں تک پسینہ ہی پسینہ چلیا ہوا ہے۔ بی بی کانب رہی ہے کہ بلند ہے اور بی بی کیڑی گل تو ڈر رہی ہے شاید تیرے دل دے اندر اے بات پیدا ہوئے کوئی ویکھ نہ لے میری اس حرکت دا کسے نو پتہ نہ لگ جائے تے بی بی یہ خوف ختم کر دے میں تے سارے دروازے ہی بند کر دیتے نے۔ اور جن دے دل دے اندر اللہ دا خوف ہوندا ہے نا اللہ دا ڈر ہویا کردا ہے بی بی جیڑا جواب دیتا ہے نا بڑا پیارا جواب دیندی ہے آندی ہے وے اللہ والے دروازہ اپنا تے بند کر لے آئی دروازہ اپنا تے بند کر لے آئے مینوں لوگاں دیاں نظراں تو تے چھپا لیا پر عرش والے رب دی نظر تو تے نہیں چھپا سکدا۔ ایس بند کمرے دے اندر بھی عرشا تے رحمان ویکھ لیا ویکھ بل اے کم رب نے حرام کیتا ہے چند گھڑیاں دا مزہ جیڑا مینوں بھی دوزخ دی اگ وچ سار دے گا۔ اے جوانا تینوں بھی دوزخ دی اگ وچ سار دے گا۔ اے تے جیڑا اسی کلمہ پڑھیا ہے نا سانو اس کلمے نے روک دیتا ایس برائی تو بھی باز آ جا۔ بی بی سمجھان دی جا رہی ہے اے بی بی واز کر دی جا رہی ہے اے اللہ دیاں مرضیاں کئی دفعہ انج ہوندا بندہ ساری زندگی واز سندا تے اثر نہیں ہوندا کئی دفعہ انج ہوندا بندے دی زبانوں الفاظ نکلدا دوسرے دے دل تے اثر ہو جاندا۔ اس واسطے میرے دوستا میرے نوجوان ویرا میری او ماں تے میری او بہنو دین دیاں گلاں سنیا کرو قرآن دل جمی نال سنیا کرو نہ جانے کیڑے ویلے کسے قرآن دی آیت دا دل تے اثر ہو جائے میرے محبوب دے کسے فرمان دا دل تے اثر ہو جائے اے گناہوں تو بندہ بچ کے تے نیکی وال آ جائے کہ پھر جلدی نال اپنے ہاتھ پیچھے کر دائے تے آندہ اے بی
بی بی تو تے اجے برائی کیتی نہیں، تیرے نہ تے ڈر نہیں ہے، تیرے تے نہ کو خوف تاری ہو گیا تے میری تے زندگی ساری گناہاں وچ گزر گئی ہے، اللہ دی نافرمانی اندر گزر گئی ہے، میرا حال کی ہو جائے گا؟ اے بی بی مینو تینج لگتا ہے قبر اندر سپ میری انتظار پہ کر دینے، اے بی بی مینو تینج لگتا ہے قبر دے اندر تھوے میرا انتظار پہ کر دینے، اے بی بی جویں میرا تینو چہرہ کالا نظر آ رہا، اللہ دیاں نافرمانیاں کر کر کے میرا تے دل بھی سیاہ ہو گیا ہے، میرا تے عمل نامہ بھی سیاہ ہو گیا ہے، میں کی کراں؟ بی بی آندی وے کیول اپنے دل دی تار دل والے رب نال جوڑ لا، سچے دل دے نال اپنے رب کولوں معافیاں منگ لا، کی بلندنی اللہ والی پھر گواہ ہو جا میں اج سچے دل نال اپنے رب نال وعدہ پہ کرنا، میں سچے دل نال اج اپنے رب کو معافی مانگنا، اج تو بعد میں کوئی غلطی نہیں کراں گا۔ اے بی بی چلی جاندی ہے، اے بندہ اپنے رب کو معافی منگ لگ پیندا ہے، اور لوگوں کی ہویا زندگیاں گزر گئیاں رب دی نافرمانی دے اندر، پر کی پتہ ہے کیڑا بول رب نو پسند آ جائے، کیڑیاں کڑیاں میرے رب نو پسند آ جان، کی پل اللہ دا خوف اپنے دل اندر پیدا کر کے رب کو معافیاں پہ مانگ دینے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ
بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله حق تقاته اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہاں رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، اس کائنات دے اندر جو انسان بھی آیا ہے اس عارضی زندگی نو گزار کے اللہ دے ہاں واپس جانے والا ہے۔ دنیا دی زندگی ہر انسان دی عارضی زندگی ہے، اصل زندگی مرن تو بعد قیامت دے آ جان تو بعد جو رب ذوالجلال نے دوبارہ انسان نو اللہ ذوالجلال نے عطا فرمانی ہے، وہ ہے اصل انسان دی زندگی۔ عقل مند انسان وہ ہے جو اس عارضی زندگی دے اندر اپنی ہمیشہ والی زندگی واسطے تیاری کر لیندا ہے۔ دنیا دے اندر رہ کے انسان کولوں غلطی بھی ہو جاندی ہے، انسان دے ناطے دے نال انسان کولوں گناہ ہو جاندا ہے۔ خالق و مالک نے اپنے بندیاں نو اس واسطے مخاطب ہو کے اعلان فرمایا کہ اے ایمان والو میرے کولوں ڈرو تے ڈرو بھی اس طرح جس طرح میرے کولوں ڈرنے دا حق ہے۔ جدوں انسان اپنے دل دے اندر اللہ دا خوف اللہ دا ڈر پیدا کر لیندا ہے، پھر وہ انسان چھوٹے تو چھوٹے گناہ تو بچن دی کوشش کردا ہے۔ جنی دیر انسان دے دل دے اندر اللہ ذوالجلال دا خوف نہیں آئے گا، ڈر پیدا نہیں ہوئے گا، اتنی دیر انسان گناہاں تو بچ نہیں سکتا، گناہاں تو باز نہیں آ سکتا۔ ایک سپ ہے، اس کا خوف انسان دے دل دے اندر پیدا ہوندا ہے، اس خوف دی وجہ تو کوئی انسان اپنی انگلی سپ دے منہ دے اندر داخل نہیں کرتا۔ اسی طریقے دے نال اگ جلدی ہوئے انسان دے دل دے اندر اس اگ دا خوف ہے، ڈر ہے، اس خوف دی وجہ تو کوئی انسان اپنا ہاتھ اس اگ دے اندر داخل نہیں کرتا۔ اسی طریقے نال اگر انسان دے دل دے اندر قبر دے عذاب دا خوف آ جائے گا، قبر دے عذاب دا ڈر پیدا ہو جائے گا،
میدان محشر دی سختی دا دل وچ خوف پیدا ہو جائے گا، پھر وہ انسان اپنی اس دنیا دی زندگی دے اندر قدم قدم تے اپنے رب کولوں ڈر ڈر کے زندگی گزارے گا۔ مومن اصل دے اندر ہے ہی ہوے کہ جیڑا ہر لحاظ دے نال اپنے رب کولوں ڈردا رہے۔ جدوں اپنے دل دے اندر اللہ دا خوف پیدا کر لے گا، پھر سمجھ لو کہ اس انسان دی نجات دا سبب بھی بن جائے گا۔ دنیا کے اندر انسان اس طرح زندگی گزارے جس طرح کوئی راہی گزرنے والا اپنے قدم بڑے خیال تے نہ رکھدا ہے کدھرے میرا قدم کدھرے کنڈیاں تے نہ چڑھ جائے، پیر نو اگر کنڈا ایک چب جائے پورے جسم نو انسان نو تکلیف ہو جاندی ہے۔ جدو انسان اس لحاظ دے نال اس انداز دے نال اپنی زندگی گزارے گا تے پھر اگر انسانی ناطے دے مطابق ان دے کولوں کوئی غلطی ہو جائے گی، کوئی بھول ہو جائے گی، تے رب نے اعلان فرما دیتا ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری تحتها الانہار۔ او ایمان والےو تسی توبہ کرو اللہ دے کولوں تے توبہ بھی خالص نیت دے نال۔ جدوں بندہ اپنی غلطیاں دی اپنے رب کولوں معافی مانگ لیندا ہے، اے سمجھدا ہے میں غلطی کر لئی ہے، جیڑی میں غلطی چھپ کے بھی کیتی ہے، اس میری غلطی نو کوئی آسماناں تے بیٹھا ہے جانن والا۔ جدوں یہ بات ذہن اندر آ جاندی ہے رب ذوالجلال نے فرما دیتا ہے او ایمان والے آؤ میرے کولوں معافیاں مانگدا جانا، اپنے دل دے اندر میرا ڈر تے خوف پیدا کر لے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا جہان دے لوگو اللہ ذوالجلال کسے بندے دے اتے دو خوف جمع نہیں کرے گا۔ جیڑا بندہ مطلب کیے جیڑا بندہ دنیا دے اندر اپنے مالک کولوں ڈر کے زندگی گزاردا ہے، اللہ ذوالجلال قیامت دے دن ان دے سارے خوف ہی ختم کر دے گا۔ جیڑا اج ڈر جائے گا اللہ ذوالجلال قیامت دے دن انہوں خوشیاں نصیب فرما دے گا۔ اس واسطے دنیا والے وہ ڈر ڈر کے نا اللہ دی زمین تے زندگی گزار جایا کر۔ جدوں بندے دے دل دے اندر ایک خوف پیدا ہو جاندا ہے تے ڈرن والا ڈردا ہی رہندا، مت کوئی بندہ سمجھے مت کوئی میرا ویر میرا بزرگ سمجھے مینوں ڈرن دی لوڑ کی ہے۔ میرے دل دے اندر تے اللہ دا تقوی ہی بڑا عطا کیتا، میں تے راتاں نو بھی اٹھ کے تہجد پڑھنا، میں تے دن ویلے نماز پڑھدا رہنا، کوئی گھڑی ایسی نہیں جن دے اندر میں اللہ دا ذکر نہیں کردا۔ میری زندگی دے لمحات اللہ دی یاد دے اندر پہ گزر دینے۔ اللہ کولوں او بندہ ڈر جیڑا نماز نہیں پڑھدا، مت تیرے ذہن دے اندر
تے بات آ جائے میری ماں میری بہنوں مت تواڈے ذہن دے اندر اے بات آ جائے میں تے رات نو جاگ کے نفل بھی پڑھنی آ میں تے رات نو جاگ کے اللہ دے قرآن دی تلاوت بھی کرنی آ مینوں اللہ کول ڈرن دی ضرورت کی ہے میرے تے تواڈے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دے لوگوں اللہ کولوں معافیاں منگیا کرو ہر روز نہ میں 100 دفعہ اللہ کولوں استغفار کرنا 100 دفعہ معافی مانگنا اے کیڑے پیغمبر فرما رہے ہیں لوگوں جنہاں دی دنیا دے اندر کوئی گناہ غلطی کوئی نہیں او نبی اللہ کولوں رات نو بھی اٹھ کے نالے تہجد پڑھدے نے تے نالے رب کول رو رو کے معافیاں مانگدے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرماندے نے کئی دفعہ انج دا منظر بھی ہویا اللہ دے نبی نماز پڑھ رہے نے آقا نفل ادا فرما رہے نے اللہ دے نبی فرض ادا کر رہے نے ان دے اندر قرآن دی آقا تلاوت شروع کر دے نے تلاوت کردیاں قرآن دی ایسی ایت آ جاندی ہے جن دے اندر عذاب دا تذکرہ ہے جس ایت دے اندر جہنم دی ہولناکی دا تذکرہ آندا اللہ دے نبی نماز دے اندر ہی اللہ دے خوف دے نال رونا شروع کر دیندے نے صحابہ فرماندے نے اللہ دے نبی تے اینا کو خوف تاری ہوندا ہے انج سینے وچوں آواز آندی ہے جس طرح کوئی چکی چل دی جا رہی ہے اللہ دے نبی دیاں رو رو کے سسکیاں دیاں آوازاں آ جاندیاں نے او لوگوں جدوں ساڈے پیغمبر پھر پیغمبر دیو جنہاں دے جان تو بغیر رب ذوالجلال نے جنت دا دروازہ نہیں کھولنا او پیغمبر اپنے رب کول نہ ڈر رہے او پیغمبر صلی اللہ علیہ وسلم نا قبر دے عذاب تو نہ ڈر رہے جے کدی قبرستان دی اندر اللہ دے نبی چلے جاندے نا قبر اندر تے میں بھی جا رہا نوجوان قبر دے اندر قبرستان دے اندر تسی بھی جایا کر دے ہو لیکن ساڈیاں کفیرتاں بدل گئیاں نے اللہ دے محبوب پیغمبر دے فرمایا قبر دیاں زیارتاں کریا کر تاکہ عبرت حاصل ہو جائے بندہ ڈگیاں قبراں ویندا ہے اپنی قبر یاد آ جاندی ہے قبرستان اندر جا کے مرن والیاں دیاں ہڈیاں دے ٹانچے نظر آ جاندے نے بندہ جدوں قبرستان اندر جاندا ہے قبراں ڈگیاں انہاں قبراں دے اندر جنہاں نوجواناں نو اپا اپنے ہتھاں نال دفن کیتا ہے نا جنہاں دے اُتے مٹی اپنے ہتھاں نال پا کے آیا کوئی باپ اپنے بیٹے نو اس مقام تے چھڑ کے آیا کوئی بھائی اپنے بھائی نو اس قبر دے اندر کلے تنہا نو چھڑ کے آیا کوئی شاگرد اپنے استاد نو اس قبر دے حوالے کر کے آیا تے پھر جدوں کدی پھیرا پہ جاندا ہے نا او قبر ٹٹ جاندی ہے اندے وچوں ہڈیاں دا ٹانچا نظر آ جاندا ہے اوے بندیا اے تیرے واسطے عبرت دا سما ہے ویکھیا کر تے غور کر لیا کر اے بھی کدی جوان سی اے بھی بازاراں دے اندر چلن والا سی لیکن اج دیاں زباناں بولنا بند ہو گئی ہیں اندیاں قوتاں ختم ہو گئی ہیں پان سانو تے قبراں اندر جا کے بھی کدے قبر دا خیال نہیں آیا اللہ دی قسم میرے آقا علیہ
सलातो सलाम एक दिन कब्रस्तान दे अंदर तशरीफ फरमाने। अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ना इंज कब्र दे कोल बैठे ने, कब्र दी लाद तैयार हो रही है ते मेरे आका बार बार नजर इस कब्र दी लाद ते पांदे ने, अखियां जमांदे ने ते फिर अखियां फेर लेंदे ने। जदों कब्र वाल नजर उठांदे ने ते पाक पैगंबर दियां अखां दे विचों आंसू जारी हो जांदे ने, बार बार कब्र नूं आका वेंदे ने। अल्लाह दे खौफ दे नाल ऐस कब्र दे अजाब तो डर के मेरे आका रोना शुरू कर देंदे ने। रो रो के महबूब पैगंबर दियां अखां विच आंसू दियां झड़ियां लग जांदियां ने, आप दी दाढ़ी आंसुआं नाल तर हो जांदी है। ओ मेरे बरादर इस अंदाज दे नाल अल्लाह दे नबी अल्लाह कोलों डरन वाले नबी पाक दा कलमा पढ़न वाले आ तेनू ते चाहिदा सादियां ते रातां गुजरदियां ने ते गुनाहां ते अंदर सादे दिन गुजरदे ने ते अल्लाह दी नाफरमानी दे अंदर। इस वास्ते सानू ते अल्लाह दे कोलों ज्यादा डर डर के गुजारी जिंदगी गुजारनी चाहिए है। मेरे नबी दे सहाबा दी जिंदगी वेख लेना। अल्लाह दे पाक पैगंबर अंज तशरीफ फरमान आप दे सहाबा भी बैठे हुए ने ते मेरे आका ने कुरान दी आयत दी तिलावत कर रहे ने। या अय्युहल्लज़ीना आमनू या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा वक़ूदुहन नासु वल हिजारतु अलैहा मलाइकतुल गिलाज़ुन शिदादुल्लाह यासूनल्लाह मा अमरहुम। अल्लाह दे नबी जदों कुरान दी आयत पढ़ देने ना या अय्युहल्लज़ीना आमनू ओ ईमान वाले हो आप भी बच जाओ ते अपने अहलो अयाल नू भी बचा लो कादे तो दोज़ख दी अग तो बचा लो। सुनने वाला मेरा हर नौजवान जिथों तक मेरी आवाज जाएगी मैं ते नसीहत कर देवांगा। मेरे वीरा घरों विच बैठ के सुनने वालियो पर्दा नशीन मेरी माओ ते मेरी भैनों अल्लाह दे नबी सानू कुरान सुना गए। अल्लाह ने कुरान नाज़िल फरमा देता है। रब भी डरा रहे ते अल्लाह दे नबी भी डरा रहे। रब भी कह रहा है आप बच जाओ अपनी औलाद नू बचा लो, आप बच जाओ अपने अहलो अयाल नू बचा लो। फिर मैं क्यों न कवा मां बाप नू भी चाहिदा नमाज पढ़न ते दोज़ख तो बच जान, अपनी औलादां नू नमाज पढ़ावन ते दोज़ख दी अग तो बचा लैन। मां बाप नू चाहिदा कुरान दी तिलावत करन ते दोज़ख दी अग तो बच जान, औलाद नू कुरान पढ़ावन ते दोज़ख दी अग तो बचा लैन। ऐत मेरे आका पढ़ देने ते एक गबरू जवान मेरे आका दे सामने बैठा होया कन्ना विच कुरान दी आवाज आ जांदी है ते ओ गश खा के डिग पैंदा है। इन्ना को खौफ तारी हो गया, इन्ना को डर दिल दे अंदर आ गया। मेरे आका उठ बैठे ने इस जवान दे सीने ते अल्लाह दे नबी ने हाथ रखिया ते आप फरमांदे ने जिसम इंज फरकदा जा रहा। अल्लाह दे नबी ने फरमाया ओए
نوجوان کلمہ پڑھ لینا، او کلمہ پڑھن لگ پیندا ہے تے میرے آقا فرماندے نے میرے صحابہ ایس بندے نو اللہ نے جنت دا داخلہ نصیب کر دیتا ہے۔ کی مطلب ہے؟ اے بندہ اللہ کو ڈر گیا ہے، اوے ڈریا کر۔ اللہ فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جیڑا اللہ کولو ڈر جاندا ہے اللہ اونوں دوری جنت عطا فرما دیندا ہے۔ ڈرن نال گل بندی ہے، جیڑا درخت جھک جاندا جندیاں ٹہنیاں جھک جاندیاں نے دوستاں نوں پھل وی زیادہ لگدا، جیڑا درخت تاں چلا جائے نا اونوں کدے پھل نہیں لگیا۔ اللہ دی زمین اتے جیڑا آکڑ آکڑ کے چلے نا او اللہ دے ہاں ذلیل و خوار ہو جاندا ہے، تے جیڑا عاجزی نال زندگی گزار جائے او دنیا تے سرخرو ہو جاندا ہے، کل قیامت دے دن بھی کامیاب ہو جائے گا۔ او بندیا پتہ ہی نہیں، بندے نو نہیں پتہ لگدا اپنے طور تے گل چنگی کردا ہے لیکن اودیاں بولیاں رب نو پسند نہیں آندیاں، اس واسطے ہر حال اندر بندہ اللہ کولوں معافیاں منگدا رہے نا۔ جدوں اللہ کولوں بندہ معافی منگن تے آ جاندا تے رب بھی بڑا مہربان ہو جاندا ہے۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے زمانے دے اندر صحابہ فرماندے نے ایک کفل دا واقعہ کئی مرتبہ اسی اللہ دے محبوب دی زبانوں سنیا، بار بار نہ آقا اس جوان دا تذکرہ کر دے۔ ایک کفل نوجوان ایسا اور جوانی مستانی ہویا کر دیے، جوانی دے اندر بندے کولوں بڑے بڑے گناہ ہو جاندے نے، جوانی دے اندر بندے کولوں بڑیاں بڑیاں خطاواں ہو جاندیاں نے، پر جوانا غلطی کر کے پکا نہ رہ جایا کر، غلطی ہو جائے تے جلدی اللہ وال اپنی توجہ کر لیا کر۔ اے کفل ایسا نوجوان ان دی ساری زندگی گناہاں وچ گزرتی جا رہی ہے، اللہ دیاں نافرمانیاں بغاوتاں اندر گزرتی جا رہی ہے۔ رب دا کرنا ایسا ہویا، ایک دن ایک بی بی آئی ہے بڑی مجبور ہے، بندہ جدو مجبور ہو جاندا ہے نا ادو بڑیاں بڑیاں غلطیاں ہو جاندیاں نے۔ اے بی بی آئی آندی ہے وے کفل اج میرے گھر دے حالات ایسے بن گیا، میں تے کھان پین تو بھی تنگ آ گئیاں، وے کفل مینوں کچھ دینار دے دے۔ اے کفل نوجوان کہندا بی بی میری ایک شرط ہے، اے من لے تے 60 دینار دے دیواں گا۔ بی بی آندی ہے وے جوانا کیڑی شرط پیش کرن لگے ہیں، میرے نال برائی کر لے میں تینوں 60 دینار دے دیواں گا۔ نہ جانے او بی بی کنی کو مجبور ہو گئی ہے، او ماواں وا بچیاں والیو اللہ دی قسم ہے ماپے اولاد دی وجہ تو بڑے بڑے پریشان ہو جاندے نے، ماواں اولاد دی خاطر بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کر لیندیاں نے، نہ جانے بی بی کنی کو پریشان ہے، برائی تے آمادہ ہو جاندی ہے۔ اللہ اللہ کفل ایک کمرے تے اندر اس کلی عورت نو لے جاندا ہے، دروازے بند کر لے، کفل برائی دے ارادے تے آ جاندا ہے تے کی اپنی اکھاں نال منظر ویندا ہے، اے بی بی جیڑی کلی تنہا بیٹھی ہے نا ایندا جسم
تڑفدا جا رہا ہے، اے بی بی دا جسم پھڑکدا جا رہا، سر تو لے کے پیراں تک پسینہ ہی پسینہ چلیا ہوا ہے، بی بی کانب رہی ہے کہ بلند ہے، اور بی بی کیڑی گل تو ڈر رہی ہے، شاید تیرے دل دے اندر اے بات پیدا ہوئے کوئی ویکھ نہ لے، میری اس حرکت دا کسے نو پتہ نہ لگ جائے تے بی بی یہ خوف ختم کر دے، میں تے سارے دروازے ہی بند کر دیتے نے، اور جن دے دل دے اندر اللہ دا خوف ہوندا ہے نا، اللہ دا ڈر ہویا کردا ہے، بی بی جیڑا جواب دیتا ہے نا بڑا پیارا جواب دیندی ہے، آندھی ہے وے اللہ والے دروازہ اپنا تے بند کر لے آئی، دروازہ اپنا تے بند کر لے آئے، مینوں لوگاں دیاں نظراں تو تے چھپا لیا، پر عرش والے رب دی نظر تو تے نہیں چھپا سکدا، ایس بند کمرے دے اندر بھی عرشا تے رحمان ویکھ لیا، ویکھ بل اے کم رب نے حرام کیتا ہے، چند گھڑیاں دا مزہ جیڑا مینوں بھی دوزخ دی اگ وچ سار دے گا، اے جوانا تینوں بھی دوزخ دی اگ وچ سار دے گا، اے تے جیڑا اسی کلمہ پڑھیا ہے نا سانو اس کلمے نے روک دیتا ایس برائی تو بھی باز آ جا، بی بی سمجھان دی جا رہی ہے، اے بی بی واز کر دی جا رہی ہے، اے اللہ دیاں مرضیاں کئی دفعہ انج ہوندا بندہ ساری زندگی واز سندا تے اثر نہیں ہوندا، کئی دفعہ انج ہوندا بندے دی زبانوں الفاظ نکلدا دوسرے دے دل تے اثر ہو جاندا، اس واسطے میری دوستا میرے نوجوان ویرا میری ماں تے میری بہنوں دین دیاں گلاں سنیا کرو، قرآن دل جمی نال سنیا کرو، نہ جانے کیڑے ویلے کسے قرآن دی آیت دا دل تے اثر ہو جائے، میرے محبوب دے کسے فرمان دا دل تے اثر ہو جائے، اے گناہوں تو بندہ بچ کے تے نیکی وال آ جائے، کہ پھر جلدی نال اپنے ہاتھ پیچھے کر دائے تے آندا اے بی بی تو تے اجے برائی کیتی نہیں، تیرے نہ تے ڈر نہیں ہے، تیرے تے نہ کو خوف تاری ہو گیا تے میری تے زندگی ساری گناہاں وچ گزر گئی ہے، اللہ دی نافرمانی اندر گزر گئی ہے، میرا حال کی ہو جائے گا، اے بی بی مینوں تینج لگدا ہے قبر اندر سپ میری انتظار پہ کر دینے، اے بی بی مینوں تینج لگدا ہے قبر دے اندر تھویں میرا انتظار پہ کر دینے، اے بی بی جویں میرا تینوں چہرہ کالا نظر آ رہا اللہ دیاں نافرمانیاں کر کر کے میرا تے دل بھی سیاہ ہو گیا ہے، میرا تے عمل نامہ بھی سیاہ ہو گیا ہے، میں کی کراں بی بی آندی وے کیول اپنے دل دی تار دل والے رب نال جوڑ لا، سچے دل دے نال اپنے رب کولو معافیاں منگ لا، کہ بلند نہیں اللہ والی پھر گواہ ہو جا میں اج سچے دل نال اپنے رب نال وعدہ پہ کرنا، میں سچے دل نال اج اپنے رب کولو معافی مانگنا، اج تو بعد میں کوئی غلطی نہیں کراں گا، اے بی بی چلی جاندی ہے، اے بندہ اپنے رب کولو معافی منگ لگ پیندا ہے، اور لوگوں
کی ہویا زندگیاں گزر گئیاں رب دی نافرمانی دے اندر پر کی پتہ ہے کیڑا بول رب نو پسند آ جائے کیڑیاں کڑیاں میرے رب نو پسند آ جان کی پل اللہ دا خوف اپنے دل اندر پیدا کر کے رب کول معافیاں پہ مانگ دینے تے روندیاں معافیاں مانگ دیاں کی پل دی روح پرواز ہو جاندی ہے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے فرشتے اللہ جی کی آڈر آیا فرمایا کی پل دے دروازے تے جا کے لکھ دینا ان اللہ قد غفر للکفر میرے اللہ نے کفر دے دروازے تے اے الفاظ لکھا دیتے کی مطلب ہے کہ میں رب نے کفر دے سارے گناہ معاف کر دیتے نے اللہ اللہ صبح دا ٹائم ہوندا چرچا ہو جاندا اور لوگوں پتہ جنا محلے بستی دے اندر شہر دے اندر برا بندہ مر جائے نا لوگ بڑا خوش ہوندے نے صبح چرچا ہو گیا کفل فوت ہو گیا مر گیا ہر بندہ خوش ہے چنگا ہویا اندے تو ساڈیاں عزتاں محفوظ نہیں سن آندے نے چلو منظر تے ذرا ویکھیے نا آمدے نے ویکھن واسطے تے جدوں دروازے تے نظر پیندی ہے کفل دے دروازے تے لکھیا میں رب نے تے کفل دے سارے گناہ معاف کر دیتے نے لوگ حیران ہو جاندے نے ایڈا پاپی تے گناہگار ان دے دروازے تے کنے لکھ دیتا ہے اوہ بی بی آ جاندی ہے آندی لوگوں پریشان نہ ہویا جے اج رات دیاں کڑیاں کفل دے کم آ گئیاں سچے دل نال اے میں اپنے رب کول معافی مانگ لئیے اللہ نے کفل نو معاف کر دیتا ہے تائیں تے اللہ فرماندے نے نبے عبادی انی انا الغفور الرحیم میرے محبوب میرے بندیاں نو کہہ دیو نا میں تے تواڈے واسطے بڑا ہی غفور رحیم لوگو رب بڑا مہربان جے کنا کو مہربان رب صحابہ فرماندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن ساڈے اندر تشریف فرمانے کچھ قیدی آئے نے انہاں قیدیاں دے اندر کچھ بیبیاں بھی آئیاں ایک بی بی نو اساں ویکھیا او انج پریشان دوڑ لگا رہی ہے کدی ادھر جاندی ہے کدی ادھر آ رہی ہے تے انج دودھ چلدا جا رہا ہے ایک بچہ اٹھایا اونوں اپنی چھاتی نال لایا صحابہ آندے نے میرے آقا نے فرمایا اے میرے صحابہ مینوں اے دسو نا اے جیڑی ماں اپنے بچے واسطے بڑی بےتاب ہو گئی ہے اپنے بچے واسطے بےتاب نظر آ رہی ہے میرے صحابہ بھلا مینوں دسو نا اس ماں دے سامنے اگر اس بچے نو اگ وچ سٹیا جائے تے ماں برداشت کر لے گی صحابہ دے نے سونیا جے تے ماں دا وس چلدا ہوئے تے ماں اپنے بچے نو کدے بھی اگ وچ نہیں جان دے گی تے میرے آقا فرماندے نے میرے صحابہ رب تے اس ماں نالوں بھی بہتا مہربان ہے یہ ماں اپنے بچے نو اگ وچ جانا پسند نہیں کردی تے عرش والا رحمان بھی اپنے بندے نو اگ وچ ویندا برداشت نہیں کردا اس واسطے لوگ رب بڑا مہربان ہے اللہ ذوالجلال تے آپ آوازاں دیندے نے رات نو رب ہاتھ پھیلاندے نے المستغفر ہے کوئی گناہگار
میرے کولو آئے معافی مانگ لے میں رب دے گناہ معاف کر دیواں دن چڑھدا ہے رب ذوالجلال پھر ہاتھ پھیلا لیندے نے آوازاں دے رہے نے اوئے میرے گناہگار بندے آ جا میرے کول معافیاں مانگ لے میں رب تیرے گناہ معاف کر دیواں گا اس واسطے میرے برادر اللہ کولو ڈر ڈر کے زندگی گزاریا کر اے نہ سوچیا کر لے میں تے 20 سال دا ہو گیا اج تک نماز نہیں پڑھی ہن پتہ نہیں مینوں رب نے معاف کرنا ہے کہ نہیں کرنا اللہ فرماندے نے کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اے میرے محبوب میرے بندیاں نو کہہ دے جڑے بھول گئے نے تے بھول کے غلطیاں ہو گئیاں نے انہاں نو کہہ دیو لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہویا جے اور میں پھر کیوں نہ کہاں جے کوئی بے نماز ہے تے لا تقنطوا من رحمت اللہ آج سچے دل نال اللہ کولو معافی مانگ کے نماز پڑھن والا بن جا رب معاف کر دے گا اور چور آئے سچے دل نال معافی مانگ لے لا تقنطوا من رحمت اللہ اللہ معاف کر دے گا شرابی آئے رب معاف کر دے گا زانی آئے رب معاف کر دے گا اور رشوت لین والا آئے رب معاف کر دے گا جیڑا بھی آندا سچے دل نال معافیاں منگ لیندا ہے اللہ پچھلے گناہاں تے معافی دا قلم پھیر دیندا ہے رب اینا مہربان ہو جاندا ہے اللہ فرماندے نے او میرے بندے میں صرف تیرے گناہ ہی معاف نہیں کراں گا جدوں تو سچے دل نال میرے کولوں معافی منگن تے آئے گا تے میں تیرے گناہاں نو نیکیاں اندر تبدیل کر دیواں گا اللہ اللہ تے رب دے دیوارے آئے تے صحیح پتہ نہیں کیڑیاں گھڑیاں دے اندر رب دی مہربانی رب دیاں رحمتاں جوش وچ آ جا جناب موسیٰ علیہ السلام دا دور ہے تے آسمان تو بارش دا برسنا بند ہو گیا آندے نے اللہ بارش بند ہو گئی ہے اپنے ساتھیوں نو باہر میدان اندر لے گیا اللہ دے اگے آرزو کرن لگ پا لوگوں پتہ اے لگیا اور آسمان تو بارش نازل کر دے تے اللہ ذوالجلال کر دے اللہ تو سوا کوئی آسمان تو پانی نہیں برسا سکتا نبی دے صحابہ نال نے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام آندے نے اللہ بارش نازل کر دے ان تے انسان بھی تڑپ رہے نے حیوان بھی تڑپ دے جا رہے نے تے آسماناں تو آواز آ جاندی ہے اے میرے موسیٰ ایس مجمع دے اندر ایس محفل دے اندر ایک بندہ ایڈا پاپی تے گناہگار ایڈا نافرمان آیا جنی دیر او بوے گا اونی دیر میں بارش نازل نہیں کراں گا پاویں تو میرا نبی ہے میں تیری دعائی قبول نہیں کراں گا اے بندہ مجمع وچوں نکل جائے گا میں آسمان تو بارش نازل کر دیواں گا اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام انج مجمع اندر کھڑے ہو جاندے نے آندے نے او ساتھیو او لوگو اپنیاں کیتیاں دا ہر بندے نو پتہ ہوندا ہے کی ہوئے بچہ گناہ کردا
تے باپ نو نہیں پتا لگدا، باپ کردا تے بچے نو پتا نہیں لگدا۔ اے تے مہربانیاں ساڈے خالق دیاں نے، اے تے مہربانیاں ساڈے مالک دیاں نے۔ اللہ نے ساڈے گناہاں تے پردے پا دیتے نے، ساڈیاں غلطیاں نو اللہ ذوالجلال چھپاندا جا رہا۔ ہو سکدا ہے بھلیا ہویا بندہ میرے ول ہونی آ جاوے، اس واسطے اللہ دے نبی موسیٰ علیہ السلام کھڑے ہوندے نے، اور کیڑا ایڈا پاپی ہے جن دی وجہ تو رب دی رحمت کا نزول بند ہو گیا ہے، او بندہ مجمع وچوں نکل جائے۔ او میرے برادر، میرے ویر، میری او ماں، میری او بہنوں، ذرا دل نال سوچو نا، آپ ہی فیصلہ کر لو۔ مجمع بیٹھا ہوئے کوئی بندہ کہے نا کہ فلاں بندہ نکل جائے، اوندا دل کردا ہے میں ایتھے ہی زمین وچ دفن ہو جاواں، انہاں لوکاں اندر میں شرمندہ ہو گیا۔ ہن جیڑا اٹھ کے جاندا او ڈردا میں تے رسوا ہو جاواں گا، میریاں تے زندگیاں ہی ختم ہو جان، ایسی ضلالت نالوں۔ لیکن اپنے اپنے گناہ ہر بندے نو یاد ہویا کر دین۔ ایک بڑا پاپی تے گناہگار دل دل اندر سوچدا ہے، اپنے دل نال مخاطب ہے، اور تو ہی بڑا پاپی تے گناہگار ہے، پر آندا جے میں اٹھ کے گیا انہاں لوگاں دیاں نظراں میرے تے لگ جان گیاں، اللہ میں تے ذلیل و خوار ہو جاواں گا۔ میرے ربا جے میں ہاتھ بن کے ہن معافیاں منگن لگ پیا تاں وی لوگاں دیاں نظراں میرے تے لگ جان گیاں۔ اے جیڑا بندہ رو رہا ہاتھ بن کے معافیاں پہ منگدا اے کوئی پاپی گناہگار ہے، ڈردا روندا بھی نہیں، ان اپنے دل دیاں تارا دل والے مالک نال جوڑ لیندا ہے، آندا ہے اللہ تو تے جاننا میرے گناہ تے میرے پیتاں نو بھی جاننا ہے، عرشا والے آؤ اج پردے پا دے میرے ربا، اج مینوں شرمندہ نہ کر، میں سچے دل نال وعدہ کر لینا اج تو بعد میں تیریاں نافرمانیاں نہیں کراں گا۔ اے دل دیاں تاراں اپنے مالک نال جوڑ لیندا ہے، اللہ مہربان ہو جاندے نے، اللہ ذوالجلال اپنے اس بندے دے گناہاں تے معافی دا قلم پھیر دیندے نے۔ او میرے بندے تو میرے کولوں معافی مانگ لئیے، تیرے دل اندر میرا ڈر تے خوف آ گیا، تو سمجھے مینوں کوئی پوچھن والا ہے وے، ادھر اللہ ذوالجلال اپنے بندے نو معاف کیتا، ادھر آسمان دے دروازے رب کھول دیندا ہے، آسمان تو رحمت دی بارش نازل ہو جاندی ہے۔ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام انج چار چفیرے ویندے نے، آندے نے اللہ اس مجمع دے اندر بندہ تے کوئی نہیں اٹھ کے جان والا نظر آیا، تے میرے ربا تو تے کیا ہے میرا گناہگار ایک بندہ جائے گا تے میں پھر بارش نازل کراں گا، اللہ بندہ بھی کوئی نہیں گیا تے بارش بھی وس گئی ہے، اللہ مین بھی وس گیا ہے، تے اللہ فرماتے نے اے میرے موسیٰ نبی او جن نے مینوں ناراض کیتا سی اس بندے نے ایتھے ہی مینوں راضی کر لیا ہے، جن دے نال میں ناراض سا اونے ایتھے بیٹھے ہاں میں رب نو راضی کر لیا ہے، تے موسیٰ علیہ السلام آندے نے اللہ پھر مینوں او بندہ ہی وفا دے، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے موسیٰ نبی اور میں تے اپنے بندے نو لوکاں دے سامنے اودوں نہ ظاہر کیتا جدوں میرا بنیا ہی نہیں سی، جدوں میریاں نافرمانیاں کردا رہا، میریاں بغاوتاں کردا رہا، میں تے اپنے اس بندے نو لوکاں دی
زلیل و خوار نہ کیتا تے ہونے بندہ میرا بن گیا ہے تے میں اپنے نو کیویں خوار کر دیوا اللہ اللہ اور لوگوں جدو رب مہربان ہو جاوے ادو اللہ سارے گناہاں تے پردے پا دیندا ہے اللہ دا ڈر اللہ دا خوف دل وچ آ جائے تے گل بن جاندی ہے میرے آقا فرماندے نے قیامت دے دن نا او جنہ ستا خوش نصیباں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا انہاں وچوں ایک او وی بندہ ہوئے گا جن دی اکھ وچوں اللہ دے خوف نال آنسو دا قطرہ نکل جائے گا میں تے پھر اکثر کہا کرنا لوگوں ڈر جایا کرو بندہ بچہ بھی رو پیندا ابو مر جائے تے رو رو نندال ہو جاندا ہے بچہ فوت ہو جائے ماں روندی نظر آ جاندی ہے گبرو جوان ویر دنیا تو چلا جائے لوگوں پین روندی نظر آ جاندی ہے قوم دنیا تو چلا جائے بیوی آنسو بہاندی نظر آ جاندی ہے پر او بندہ بڑیاں قسمتاں والا ہے جڑا اللہ تو ڈر کے آنسو بہا لیندا ہے اللہ تو ڈر کے رو لیندا ہے قبر دے عذاب تو ڈر کے اللہ اگے بیٹھ کے رو لیندا ہے میدان محشر دی تپش تو ڈر کے اللہ اگے بیٹھ کے رو لیندا ہے جڑا اللہ کولو ڈر کے دنیا تے رو لوے گا قیامت دے دن اللہ ہسا کے انہوں اپنی جنت وچ داخل فرما دے گا گناہ تو بندہ ادو ہی بچدا ہے جدو دل وچ خوف آ جائے اللہ دا ڈر پیدا ہو جائے دیکھو نا 7ویں کوٹڑی دے اندر جناب یوسف علیہ السلام نو عزیز مصر دی گھر والی زلیخا لے گئی سارے دروازے بند کر دیتے اللہ اللہ اندر جا کے آندی ہے وے یوسف قالت ہائی تالک رے یوسف ذرا میرے وال تک لا نوجوانوں ذرا غور کر اج دا جوان کوئی کالج دے دروازے اگے جا کے کھڑا ہوندا اج دا جوان کوئی مدرسیاں دے دروازے اگے کھڑا ہوندا اج دا نوجوان گڈیاں کاراں تے کوئی سڑکاں تے دھکے کھاندا نظر آندا اور دوسرے دیاں بیٹیاں دے پیچھے چلنے والے بے نصیبہ کدی اپنی بہن دا بھی خیال کر لیا کر تیرے ذہن وچ بات آئے اج میں فلاں دی بیٹی دے پیچھے جا رہا کدھرے کوئی میری بیٹی دے پیچھے نہ آ جائے فلاں دی بہن وال بد نظر کر کے جا رہا کدھرے کوئی میری بہن وال نہ قدم لے کے آ جائے جے اے بات ذہن وچ آ جائے اللہ دی قسم ہے کوئی بندہ کوئی نوجوان کسے غیر بچی وال نظر اٹھا کے ویکھ ہی نہیں سکدا ادھر تے منظر ہی بڑا عجیب ہے اج دا جوان بچیاں دے پیچھے جا رہا ہے عورتاں دے پیچھے دھکے کھاندا جا رہا ہے اور جوانیاں میریاں تیریاں وی نے تے جوان جناب یوسف علیہ السلام بھی نے ایتھے عزیز مصر دی گھر والی آپ برائی دی دعوت دیندی ہے آندی ہے وے یوسف میرے والے ایک دفعہ ویکھ ہی لینا تے اگوں جواب جناب یوسف علیہ السلام جواب کی دیندے میں قال معاذ اللہ دی پناہ آندی ہے یوسف کوئی نہیں ویندا میرے وال تو تے ویکھ لینا
تے آندے نے جے کوئی نہیں ویندا تے ویکھن والا تے ویندا ہے نا، کوئی نہیں ویندا تے ویکھن والا تے ویندا ہے۔ تے لوگوں جدو بندہ اللہ کولو ڈر جائے نا تے اللہ ذوالجلال پھر گناہاں تو بندے نو آپے ہی محفوظ کر لیندا ہے۔ اے جناب یوسف علیہ السلام گناہ تو بچ دے وی نے، اللہ کولو ڈر دے وی نے۔ اللہ فرماندے نے میرے یوسف گھبرا نہ جائیں، جے تو گناہ تو بچن دا پروگرام بنایا ہن دوڑ لگا لے، اللہ میں جاواں تے کدھر جاواں، اے تے سارے دروازے ہی بند ہو گئے نے۔ فرمایا میرے یوسف دوڑنا تیرا کام ہے، دروازے توڑ دینا میں رب دا کام ہے۔ جناب یوسف علیہ السلام برائی کولو بچ گئے، اللہ کولو ڈر گئے تے دوڑ دینے، رب دروازے توڑ دا جا رہا ہے۔ لوگوں ادو ہی بندہ بچ سکتا ہے جدو دل وچ رب دا خوف آ جائے، دل وچ رب دا ڈر آ جائے، بندہ سمجھے کوئی نہیں ویندا تے رب کولو بندہ نہیں چھپ سکدا، جے کوئی نہیں ویندا تے ویکھن والا تے ویندا ہے۔ میری ماں میری بہنوں اے میری گفتگو کہاں تک پہنچن والی ہے، آن قریب گھڑیاں آن والی نے، گھر گھر میں گناہگار دی آواز جائے گی۔ میرے آقا فرماندے نے بیبیاں ایک دن آدیاں نے سونے نبیا مرداں نو واز کر دیو، تسا سانو کدے واز نہیں کیتا۔ تے آقا ایک دن واز کرن واسطے چلے گئے تے آقا فرماندے نے بیبیو میں تانوں جہنم دے اندر معراج دی رات بہتیاں بیبیاں نو سردیاں ویکھیا، آندیاں نے سونیا چنگا واز کر رہے ہو، سانو اینا ہی پہ ڈراندے ہو، کیوں بیبیاں بہتیاں جہنم اندر جان گیاں، اس واسطے کہ خامد دی نشکری کر دیاں نے، لانو تان بہتیاں کر دیاں نے۔ میرے آقا فرماندے نے بیبیو اللہ کو ڈریا کرو، اللہ کو خوف کھایا کرو، تے میں پھر چلدا آخری گل کیوں نہ کر جاواں۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا، کون امی عائشہ میرے پیغمبر دے نال زندگی گزارن والی امی عائشہ، کون امی عائشہ جنہاں نو سلام آسماناں تو رب بھیج رہا ہے، کون امی عائشہ جنوں جبریل آ کے سلامیاں کر رہا ہے، کون امی عائشہ زندگی نال میرے آقا دے گزارن والی امی عائشہ، کون امی عائشہ جنت دے اندر میرے محبوب دا ساتھ حاصل کرن والی امی عائشہ۔ ایک دن بیٹھیاں نے معیوب کی کے قالت سکرت نوارا فبکئی، تو بیٹھیاں نے تے اما جی رونا شروع کر دیندیاں نے، ادھر اللہ دے پاک پیغمبر تشریف لے آندے نے، فرماندے نے میری عائشہ آج کیوں رو رہی ہیں، جنہ دیاں زندگیاں خاوت تے بیوی دیاں چنگیاں گزریاں ہونا، خامد ایک گھڑی بھی اپنی بیوی نو پریشان نہیں ویکھ سکدے، جیڑی نیکوکار بیوی ہوئے ایک گھڑی اپنے خامد نو پریشان نہیں ویکھ سکدی۔ میرے آقا فرماندے نے نہیں عائشہ اج کیوں اتنا رو رہی ہیں، اپنی آنکھاں وچوں آنسو بہا رہی ہیں، تے اما جی آندیاں نے اللہ دے نبی جی اج میں بیٹھی سا تے بیٹھیا میرے دل دے اندر دوزخ دی اگ دا خیال آ گیا، جہنم دی اگ دا خیال آیا، سونیا مینوں اس اگ نے روا کے رکھ دیتا ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آندیاں نے اللہ دے نبی جی نالے مینوں خیال آیا سانو تسی قیامت دے دن یاد بھی کرو گے کہ نہیں کرو گے؟ پتہ لگیا امی عائشہ دوزخ دی اگ تو ڈر کے رو رہیاں نے، امی عائشہ جہنم دی ہولناکی دا منظر اپنے ذہن اندر خیال لے آ کے رو رہیاں نے۔ میرے ویر کدی اسا بھی
سوچیا ہے اساں نرم بستر چھڑ کے ایک دن قبر دے بستر تے بھی لیٹنا ہے. میریو ماں میریو بہنوں کدی اساں بھی سوچیا ہے اے نرم بستر چھڑ کے ایک دن خاموش قبرستان اندر جان والیا جے کدی خیال آ جائے پھر بندے دی زندگی روندیاں ہی گزر جائے. تائی تے صاحب دل بولیا فرماندے نے سیونی دوزخ پیا پتھر جلاوندا شور پہاڑاں وانگو اے شور مچاوندا ویکھ کے نبیاں دا وی اے جی جے گھبراوندا ہوئیے دیوانی خلقت عقل گوائیا وچ میدان دوزخ آن کھلو گیا سب نام دا جی وچ مٹھی دے ہو گیا مان تان ٹوٹا سب اے طاقت کھو گیا بھول گئے سجن خلقت اے دس دی پرائیا پینا نو چھڈ دیتا سکیا پراواں نے یاد نہ کیتا یار اے دوست اشناواں نے سٹ دیتا روندا بچہ جم دیا ماواں نے پتر نو یاد نہیں اج کدھر گئی مائیا کوئی نہیں جے وارو بندا اور جند نو مانیدا لگی تے کٹ ملدا نہیں پانی دا دور ایک حوض دسدا نبی حقانی دا پر پتہ نہیں ساقی کوثر قیمت کی لائیا چٹھیا سمانو احمد نبے عبادی انی انل غفور رحیم والے من خواب مقام ربی جنتا اللہ کو دعا ہے اللہ ذوالجلال مینو اور ہر مسلمان سنن والے نو ہر حال دے اندر اپنے کولو ڈرن دی توفیق عطا فرما دے. بھائیو جیڑا بندہ اپنے رب کو ڈر گیا او دی دنیا دی زندگی بھی کامیاب ہو جائے گی او دی آخرت دی زندگی بھی اللہ بہتر بنا دے گا. ڈرن والا ہی بندہ اللہ نو پسند ہے ڈرن والا ہی بندہ قیامت دے دن جنت کا داخلہ حاصل کر سکے گا. اللہ کو دعا ہے اللہ ذوالجلال مینو اور سنن والے نو قرآن و حدیث سن کے سمجھ کے اس دے اوتے عمل دی توفیق عطا فرمائے اور رب ذوالجلال اینا دوست احباب دی اے محنتاں کوششاں نو اپنے دربار دے اندر قبول و منظور فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.